آقا علیہ السلام دی زندگی تے غور کیتا جائے تو آقا علیہ السلام ہر معاملے دے اندر نرمی اختیار کرنے والے، سانو بھی چاہیے کہ انسان اپنی زندگی اس طرح بنائے جس طرح آقا علیہ السلام نے اپنی امت دے سامنے کردار پیش کیتا ہے۔ میرے آقا علیہ السلام نے اپنے دشمناں نال بھی نرمی دا اظہار فرمایا ہے۔ میرے آقا علیہ السلام نے خون دے پیاسیاں نال بھی ہمدردی دا اظہار فرمایا ہے۔ حضرات، اس واسطے کہ انسان دنیا اور آخرت دے اندر کامیاب ہو جائے، جدو انسان نرمی اختیار کرے گا وہ انسان لوگاں اندر بھی اچھا پایا جائے گا، کیونکہ رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اپنی امت والیانو تے اے میرے بندیانو اس بات دا اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ لَوْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ رب اعلان فرما رہے نے سونیا اسا توانو نرم خوب بنا کے بھیجے آئے نا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میں رب نے تواڈے تے اپنی رحمت دا نزول فرمایا۔ اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِلْتَلَوْمَ۔ اللہ فرماندے نے میں تساں تے اپنی رحمت نو واضح فرما دیتا ہے اور جن دی وجہ تو تسی لوگاں دے نال اچھا برتاؤ کرنے والے تواڈی زبان اندر نرمی دی وجہ تو لوگ تواڈے قریب آن والے۔ فرمایا وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ سونیا اگر تواڈی زبان سخت ہوندی نا، فرمایا اگر تواڈی زبان دا لہجہ کڑوا ہوندا تے اے لوگ کدی بھی تواڈے قریب نہ آندے بلکہ تواڈی گفتگو سن کے ہی نس جاندے۔ اوے پتہ اے لگا میرے آقا علیہ الصلوۃ والسلام
نے جدو آقا نے نبوت دا اعلان فرمایا نا تے میرے آقا علیہ السلام نے اپنے آدھے تانے بھی برداشت کیتے جدو میرے آقا علیہ السلام نے نبوت دا اعلان فرما دیتا پھر آقا نے بغانے آدھے تانے میں نے برداشت کیتے نے پر میں صدقے جاواں میرے آقا علیہ السلام نے اپنی زبان تو ایسا جملہ بولے ہی نہیں جس جملے دی وجہ تو ہر آن والا متاثر ہو کے دور ہو جائے بلکہ میں تینج آگاں گا او سونیا اوندی ایک اکیلڑی جان سی او دی ایک اکیلڑی جان سی اور جندہ دشمن سارا جہان سی اور سچی گل تے میٹھی زبان سی اور تائیوں سارے جگ وچ چھا گیا میں صدقے جاواں میرے آقا علیہ السلام اپنی زندگی دے اندر ہر ایک دے نال نرم لہجہ رکھن والے نا رب نے قرآن اندر ایک اور مقام تے حکم فرما دیتا ہے اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اللہ فرمان دینے ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنۃ اللہ فرمان دینے اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اے نانو اپنے رب دی طرف بلاؤ تے حکمت دے نال بلاؤ نا اے نا دے سامنے نرم لہجہ کرو تاکہ اے تواڈے رب دی طرف لوٹ کے آ جائے اوے دوجے مقام تے اور تیسرے مقام تے بھی رب نے انجی اعلان فرما دیتا ہے اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرماتے ہونا اللہ فرمان دینے فلا تستوی الحسنۃ ولا السیئۃ اللہ فرمان دینے او دنیا جہان دیو لوگو او بدی تے نیکی برابر ہو سکتی ہے اور نیکی تے بدی برابر نہیں جے ہو سکتی دی آوین دیو نا اور جویں رات دن برابر نہیں ہو سکتے اسی طرح فرمایا اللہ فرمان دینے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ اللہ فرمان دینے نیکی تے بری برابر نہیں آئے بدی برابر نہیں جے ہو سکتی اللہ فرمان دینے ادفع باللتی یا احسان فاذا الذی بینک و بینہ عداوۃ کأنہ ولی حمیم رب اس بات سمجھا رہے نے انجت سمجھو اللہ فرما رہے نے کہ جویں دو بندے آپس اندر لڑ پیندے نے آویندے ہو نا اگر بندہ سمجھدا ہے فلاں بندہ میرا دشمن ہے جدو بھی میرے قریب آئے گا مینوں کوئی نہ کوئی تکلیف دے گا یا میرے تے حملہ کرے گا تے اللہ فرمان دینے اگر تہاڈا دشمن اگر تواڈے سامنے اگر تواڈے نال ہم کلام ہے تے اللہ فرمان دینے تواڈا حق بندہ ہے اللہ فرمان دینے ادفع باللتی ہی احسن فاذا الذی اللہ فرمان دینے اون دے سامنے اپنا نرم لہجہ استعمال کرو اون دے نال وردو تے نرمی اختیار کرو
نا اون دے نال ہم کلام ہوو او دے نال جڑا بھی طریقہ استعمال کرو تے نرمی دے نال کرو او دے سامنے ایک بندہ ہے غصے اندر دشمن ہوندا ہی غصے اندر ہے تے دوسرے بندے نو چاہیدا جڑا سمجھدا حق نو کہ اے میرا دشمن جڑا میری جان چھڈ دے اللہ اکبر تے قرآن نے رب نے ایک طریقہ سکھا دیتا ہے فرمایا اپنے دشمن دے سامنے نرمی اختیار کرو اور ایسی بات کرو ایسی بہتر بات کرو اللہ اللہ کہ او تہاڈا دشمن جیڑا ہے او تہاڈی نرمی نو ویکھ کے اور تہاڈا اتنا کو سجن بن جائے پکا دوست بن جائے اللہ فرماندے نے وبینہ عداوۃ کأنہ ولی حمیم اگر تسی اپنے دشمن دلال اس طرح طریقہ استعمال کرو گے نا تے دشمن بھی تواڈا سجن بن جائے گا اللہ اللہ آقا علیہ السلام دی اگر سیرت نو ویکھے نا تے آقا دی پوری سیرت ہی انجی پریاں اگر کوئی بھی آقا دا دشمن سامنے آیا اللہ اللہ تے آقا دی نرمی نو ویکھ کے ہائے آقا دا گروی دا بن جاندا ہے میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھ لیندا ہے مینوں شہاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آقا علیہ السلام اپنے صحابہ نو جس طرح کا جس وقت نماز واسطے کھڑے ہوندے تے آقا علیہ السلام اپنے صحابہ دیاں صفاں سیدھیاں کراندے تے پتہ ہے آقا کی فرماندے آقا فرماندے نے میرے صحابہ جس طرح فرشتیاں دیاں صفاں سیدھیاں ہوندیاں نے اسی طرح تسی بھی اپنی صفاں سیدھیاں رکھیا کرو نا آقا فرماندے نے کیونکہ تہاڈیاں صفاں دے نال فرشتے بھی صفاں بناندے نے تے ایتھے پھر آقا نے ایک بات فرمائی ہے میرے آقا فرماندے نے صفاں دے اندر میرے آقا نے فرمایا خلا نہیں رکھنا میرے آقا فرماندے نے قدم نل قدم ملا کے آئے کندے نل کندہ ملا کے اے بات کرن تو بعد آقا نے فرمایا آقا فرماندے نے اپنے بھائی دنال نرمی اختیار کرو نا اللہ اللہ تے آقا فرماندے نے جڑا اے عمل کرے گا اللہ اونا دے آپس اندر دل اندر محبت بٹھا دے گا اللہ اللہ تے آقا فرماندے نے جیڑا بندہ ہے اپنی صفا اندر خلا رکھن والا حتیٰ کہ اللہ انہاں دے اندر اختلاف با دے گا او سونے ذرا غور تے کرنا میں کسے نہ جھگڑنا نہیں چاہتا میں کسے دی دل ازاری نہیں کرنا چاہتا آج میرا ویر صف اندر کھلوئے گا تے اون دے نال پیر ملان دی کوشش ہی نہیں کردا او سونیا آ میں محبت دا پیغام دینا چاہنا وا اگر واقعی تو پیر نال پیر نہیں ملاندا لیا سانو پھر حدیث پیش کر دے میرے آقا علیہ السلام نے اور آقا علیہ السلام نے اپنے صحابہ نو باقاعدہ حکم فرما دیتا ہے باقاعدہ میرے آقا نے فرمایا اگر تسی صفا اندر خلا پیدا کرو گے اللہ تواڈے اندر اختلاف پیدا کر دیا ویندیو نا ہون حال ہی انجے نالے آقا نے بھی بیان فرمایا کہ اپنے پائی دے نال نرمی دا اختیار نرمی اختیار کرنی نماز اندر اونوں تکلیف نہ پہنچے ہون بندہ اگر پیر نہ پیر ملائے گا تے ایک بندہ اگر نہیں ملاندا
وہ آندہ حضرت صاحب ساڑھے امام صاحب نے آکھیا پیر نہیں ملانے اللہ اکبر تو او دے نال اگر پیر ملائی دیو نا پیر دوتے پیر رکھے او دا پیر ہی مد دے گا نا سونے اور نماز سے محبت دا درس دین دی ہے اور نماز ہمدردی دا درس دین دی ہے اور نماز سے اللہ سامنے عاجزی دا سبق ہے اس واسطے اینا دنیا دے اینا علماء سودیاں گلاں نو سن کے اپنے دماغ نو خراب نہ کریا کرو ہاں اگر تو انہوں کوئی بندہ آندہ ہے حضرت صاحب پیر نہیں ملانے چاہیے دے آپ کو حضرت صاحب حدیث پیش کر دیو میں ایمان نہ لاکھاں گا الحمدللہ او بندہ قیامت دی صبح تک حدیث پیش نہیں کر سکتا برحال میں تے ہی کہاں گا او سونیا سارے امامات دے قولانو چھڑ کے ساری دنیا دے تعلقات توڑ کے میرے آقا اسلام دی سنت نو اپلا لونا اللہ اللہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے آقا اسلام فرماندے نے جنت دے اندر ایک کمرہ ایسا کمرہ ہوئے گا اتنا علی شان جنت وچ کمرہ ہوئے گا آقا فرماندے نے اگر بندہ باہر کھڑا ہے تے او دے اندر چاہتی بہ جائے گی سبحان اللہ کی مطلب ہے اگر بندہ باہر کھڑا تے اندروں بھی نظر آئے گا تے آقا فرماندے نے اگر بندہ وچ کھڑا ہے تے باہر دا سارا منظر نظر آئے گا اور دعا کرو اللہ سانو ایسی جنت عطا فرما سبحان اللہ اللہ اکبر میں صدقے جاواں تے میرے آقا علیہ السلام دا پیارا صحابی حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے سونیا نبیاں اے جنت دا محل کنوں ملے گا تے آقا فرماندے نے او پیارے صحابی جیڑا بندہ لوگاں دے نال نرمی کرن والا اگر کسے نال معاملہ کر دے معاملات کر دے تے اون دے اندر بھی نرمی رکھ دے اگر کسے نال ملاقات کر دے تے اون دے اندر بھی نرمی رکھ دے اگر کسے نال تجارت کر دے تے اون دے اندر بھی نرمی رکھن والا اگر کسے نال رشتہ داری کر دے تے اون دے اندر بھی نرمی رکھن والا اگر کسے نال کاروبار کر دے تے اون دے اندر بھی نرمی رکھن والا اگر کسے نال گل بات کر دیتے ہوں دے اندر بھی نرمی رکھن والا فرمایا ہر لحاظ دے اندر او بندہ نرمی اختیار کرن والا تے آقا فرماندے نے دوسرے نمبر تے او بندہ لوگاں نو کھانا کھلان والا فرمایا جدے اندر اے دو کام آگے اللہ اس بندے نو اے جنت دا کمرہ عطا فرما دیں گے اللہ اللہ اس واسطے سونیا اپنی زندگی گزار جائیے تے نرم لہجے دے اندر اپنی زندگی گزار جائیے ایسا نہ ہوئے ساڑی تلخی دی وجہ تو ساڑی بد زبانی دی وجہ تو ساڑے بد اخلاق دی وجہ تو لوگ ساڑے کلو دور ہوندے جان اور نانا او دین اسلام نے آکے اگر پیغام دیتا ہے تے محبت دا پیغام سکھایا ہے او سونیا کدی سوچتے صحیح نا اگر بندہ اپنے غلامہ دینال نرمی اختیار کرے تے غلام بھی آکھن گے ساڑا مالک بڑا چنگا ہے اگر مزدورہ دینال مالک نرمی اختیار کرے مزدوران دا اللہ اکبر مزدور جیڑے نے محلے تے شہر اندر چرچا کرن گے جناب ساڑی فیکٹری دا مالک بڑا اچھا ہے بڑی اچھی نرمی اختیار کر دے گفتگو کر دے تے ساڑے نال اچھے طریقے دینال تاکہ میں تے تو تک حدیث اندر پڑے ہے میرے آقا علیہ السلام نے فرمایا مالک دا حق کے بند ہے کہ جو آپ کھاند ہے اپنے مزدور نے بھی کھلا دے اللہ اللہ میرے آقا علیہ السلام دا آخری وقت ہے نزادہ وقت ہے تے آقا نے اس وقت بھی فرمایا سی اے لوگوں نماز دا خیال رکھے آجے تے اپنے غلامہ دینال اچھا سلوک کرے آجے
اس واسطے پتہ اے لگدا پیا اگر تو کسے نال بھی اچھا سلوک کرے گا ہے نرمی والا معاملہ اختیار کرے گا دنیا تے بھی عزت پا جائے گا. میرے آقا نے باقاعدہ فرمایا وہ انسان بھلائی نو اختیار کر گیا ہے. اللہ اکبر. اور جڑے انسان اندر نرمی نہیں فرمایا وہ بھلائی تو جناب نیکی تو محروم بندہ رہ گیا. اس واسطے آؤ اللہ اللہ ہون تے حالات ہی عجیب نے. اللہ اکبر. ساڈا ماں باپ دے نال بھی لہجہ سخت ہے, ساڈا جناب بیوی بچے دے نال بھی لہجہ سخت ہے, ساڈا دکانداری دے اوتے بھی لہجہ اتنا سخت ہے. او سونیا کدی نرم کر کے تے ویکھنا انشاءاللہ تیرے دشمن بھی تیرے سجن بن جان گے. قرآن کہہ رہا ہے اللہ اندر تہاڈا اگر کوئی دشمن ہوئے اللہ اکبر اون دے سامنے اپنا لہجہ نرم کرنا تہاڈا کام ہے تے تہاڈا پکا تے سچا دوست بن جائے گا. میں دس رہا سا میرے آقا علیہ السلام نے کئی مقام تے حدیث اندر نرمی کرن دا اختیار میرے آقا نے حکم فرما دیتا ہے. اللہ اللہ دین دے اندر بھی باقاعدہ اللہ دے نبی نے حکم فرمایا کہ نرمی کرو. ایک دفعہ نا آقا علیہ السلام جا رہے نے تے آقا چل دیاں آقا نے ویکھیا بیت اللہ دے قریب ایک بندہ جا رہا ہے. اللہ اکبر. تے دو جناب اس بندے دو بیٹے نے تے اپنے او باپ جیڑا ہے اپنے دو بیٹیاں دے سہارے دے نال پیدل چل کے جا رہا ہے, چلیا نہیں جاندا. اللہ اللہ. تے آقا فرماندے نے او اللہ دیا بندیا تیرے جو دو بیٹے نے تینوں چاہیے سی سواری کوئی لے دے سواری تے بہ جاندا تاکہ تو بیت اللہ دی طرفے چلا جاندا, تیرے کول چلیا نہیں جاندا. تے آندا سونے نبیا میں اس واسطے پیدل چلن ڈیا تاکہ میں نظر مننی سی میں بیت اللہ دی طرفے جاواں گا تے پیدل چل کے جاواں گا. میرے آقا نے فرمایا نا ایہو جی نظر نہ منیا کرو. میرے آقا نے آسانی دین دے اندر نرمی عبادت دے اندر نرمی اختیار کرن دا میرے آقا نے حکم فرما دیتا ہے. آقا نے حکم فرمایا سواری اتے بہ جا تیری اس نظر دا کوئی فائدہ نہیں. اس واسطے میرے آقا الصلوۃ والسلام نے عبادت دے اندر نرمی اختیار کرن دا حکم دیتا ہے. باقاعدہ آقا السلام تے تو تک نرمی فرما دیندے. آقا نماز اندر کھڑے ہوندے اگر بائے جناب صف دے اندر اللہ اکبر آخری جناب صفاں دے ہوتے اگر عورتاں آ جاندیاں اپنے بچے اٹھائے ہوندے اگر رونا شروع کر دیندے تے میرے آقا السلام نماز نو ہلکیا فرما دیندے. حتیٰ کہ میرے آقا السلام نے بے شمار ایسے واقعات ملتے نے. میرے آقا نے نرمی دا حکم دیتا ہے. ایک دفعہ نا جسے صحابہ کھڑے نے بعض ذرا سمجھے آ جائے اسلام نے کنی کو نرمی کرن دا عبادت اندر حکم دیتا ہے. میرے آقا السلام نا تشریف فرمانے تے صحابی بھی انج کٹھے ہوئے نے تے اون دے تے چھال کیتی ہے. اللہ اکبر. تے انہوں چل مارتے جا رہے نے تے آقا فرماندے نے او میرے صحابہ اس بندے نو کی معاملہ ہے. تے آقا نے پوچھیا نا تے صحابی آمدے نے سونیا اے بندہ مسافر ہے تے نے سفر دی حالت چ روزہ رکھے ہے. آقا فرماندے نے تانوں نہیں پتا سفر چ روزہ نہیں ہوندا اینو کدا وقت پیا سی. اللہ اللہ. اوے پتہ ہے لگا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دین اسلام سمجھایا ہے اور دین اسلام اندر نرمی بے شمار ہے. اللہ اکبر. تسی جڑی بھی چیز نو لے لو گے او دے اندر نرمی ہی نرمی ہے. اگر بندہ کھڑا ہو کے نماز نہیں پڑھ سکتا بیٹھ کے وہ بندہ نماز پڑھ لے. حتیٰ کہ میرے آقا نے فرمایا لیٹ کے نماز پڑھ لے. حتیٰ کہ اتھوں تک بھی حکم ہوندا ہے کہ بندہ اشارے نال نماز پڑھ لے. بندہ اگر وضو نہیں کر سکتا میرے آقا السلام نے فرمایا او بندہ تیمم کر لے. حتیٰ کہ بندہ اتھوں تک مریض ہے اگر بندہ غسل جنابت ہوتے تے فرض ہو گیا اگر بندہ غسل کرے گا تے بندہ جان تو ہاتھ تو بہے گا. میرے آقا نے فرمایا او دے واسطے بھی حکم ہے نارمل جناب یا وضو کر لے یا تیمم کر لے. اے تو تک میرے آقا نے وضاحت فرما دیتی. اوے پتہ ہے لگا دین اسلام نے ہر لحاظ سے اندر چاہے دنیاوی معاملات ہون یا دنیاوی مسائل ہون او دے اندر نرمی کرنا اختیار حکم دیتا ہے چاہے کوئی بھی میدان ہوئے. اللہ اکبر. میرے آقا نے نرمی نو سامنے رکھے ہے. میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی
صلی اللہ علیہ وسلم دے ایک پیارے صحابی حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے آج پہلی نماز ظہر دیئے ہائے میری آقا دے پیچھے پہلی نماز ظہر دی فرماندے نے میں ظہر دی نماز پڑھی نا آقا علیہ السلام نے انج میرا ہاتھ پھڑے تے آقا علیہ السلام اپنے کار دی طرف جا رہے نے تے حضرت سمرہ فرماندے نے اچانک گیوے نے سامنے کچھ بچے آئے آقا دے سامنے آ جاندے نے تے میرے آقا علیہ السلام نے اونا بچیاں دے انج چہریاں دے میرے آقا نے بڑے پیار نال ہاتھ پھیرے او سونیاں میرے آقا نے بچیاں نال بھی نرمی کی دیاں اگر دین اسلام نو ویکھے گا نا خدا دی قسم ہے اسی تے بچیاں نو عزت دی نہیں دین دے اسی بچیاں نو وقاری نہیں دین دے جا گناہگار اج بات کر رہے آج اسی اپنے بچیاں نو عزت دین شروع کر دئیے او واقعی تیری عزت وڈے ہو کے کرن گے او سمجھن گے ساڑے والدین نے ساڑے معاشرے نے سانو بچپن اندر عزت دی دی ہن ساڑا بھی حق بند ہے اسی دوسرے نو عزت دے دئیے ہن جناب اگنور کر دے پھرنے تے جے وڈا ہو جائے تے انہوں پھر چڑکنے پھرنے تینوں نہیں پتا لگدا تیرا مامو آیا سی تو ان دی عزت کرنی سی تیری خالہ گھر وچ آئی تو ان دے نال عزت کرنی سی اور بعد دے اندر بھی بندہ سمجھاندا ہے تے اے ہوئی بچپن دے اندر اگر او دی عزت نو ملحوظ خاطر رکھیا ہوئے تے او بچہ سمجھ جائے گا اللہ اللہ میرے آقا علیہ السلام نے حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو آقا دے سامنے انج بچے آ جاندے نے تے آقا نے بڑے پیار دے نال آئے بچیاں دے سر تے ہاتھ پھیر دیتا ہے انج رخساراں تے آقا نے ہاتھ پھیر دیتا ہے تے حضرت جابر بن سمرہ فرماندے نے میں ویکھ کے حیرانی ہو گیا کہ آقا اتنی بچیاں نال محبت کرن والے اللہ اللہ فرماندے نے جدو سارے دے نال محبت دا اظہار فرمایا آمدے نے بعد اندر نا آقا علیہ السلام نے میرے چہرے تے بھی انج ہاتھ پھیریا حدیث الفاظ نوٹ کرے آجے حضرت جابر بن سمرہ فرماندے نے جدو آقا علیہ السلام نے میرے چہرے تے ہاتھ پھیریا نا اللہ دی قسم انج اللہ اللہ اینا کو ٹھنڈا ہاتھ سی فرماندے نے میرے سینے اندر او دی ٹھنڈک محسوس ہوئی سبحان اللہ اتنا کو پیار والا ہاتھ میرے آقا علیہ السلام دے صحابی آمدے آئے جدو میرے چہرے تے پھیرے آنا فرماندے نے اس ہاتھ دی ٹھنڈک جیڑی ہے میں اپنے سینے اندر محسوس کی تھی تے بعد اندر آمدے نے تے اینی کو خوشبو میرے آقا دے ہاتھ وچوں آئی کہ آقا نے ہونے ہی جویں کسے خوشبو والے برتن وچوں آقا نے ہاتھ بار کڑے ہے سبحان اللہ آویگنا میرے آقا نے نرمی دی انتہا کر دی دیا ایک کون نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جدو بھی آقا دے قریب آندے آقا انہا دا ہے سیر دا بوسا لیندے میں صدقے جاواں ایک صحابی آقا دنج قریب بیٹھے تے آندے سونے نبیاں تسی تے اپنے نواسیاں نال بڑی محبت کر دیو اینا دے متھے دا بوسا لیندے ہو پر سونیاں میرا ایک بیٹا ہے تے بالغ ہو گیا میں تے آج تک بھی ہوندا بوسا نہیں لیا آقا فرماندے نے میں کی کراں جے تیرے دل وچوں رحمی نکل گیا اور سونیاں نرمی اختیار کریں گا پھر نرمی دا رزلٹ
بھی انشاءاللہ تینوں ملے گا نا۔ اللہ اللہ مینوں شاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اے پیارا صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک ویلا ایسا بھی آیا کہ آقا دی میں خدمت دے بڑی کی تھی۔ فرماندے نے ایک دن آقا علیہ السلام نے مینوں کسے کام واسطے بھیج دیتا ہے تے فرماندے نے رستے وچ میں نہ بچیاں نال کھیلنا شروع کر دینا۔ او سونیا آج اسی کسے بچے نو کم کر لیے نا، اگر بیٹا واپس ٹائم تے نہ پہنچے اسی اپنے بچے نال لال پیلے ہو جانے ہاں، اسی اونوں مارن تے تیار ہو جانے ہاں، او ساڈا تے لب و لہجہ ہی بدل جاندا ہے۔ اللہ اللہ پر نانا سونیا میرے آقا علیہ السلام نے نرمی دی انتہا فرما دی تھی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اونا بچیاں نال اس مقام تے کھیلنا شروع کر دینا تے کافی دیر گزر جاندی ہے، آقا انتظار فرما کے آقا پریشان نے آئے پیارا انس واپس کیوں نہیں آیا؟ میرے آقا اپنی جگہ تو اٹھے، آقا چل پیندے نے۔ اللہ اللہ حضرت انس فرماندے نے میں اچانک پیچھے ویکھیا تے آقا علیہ السلام نے میرے اینڈ کندھے تے تھبکی دے دی تھی۔ اللہ اللہ آندے نے میں ویکھیا تے حیران ہی ہو گیا، آئے مینوں تے آقا نے کام بھیجیا سی تے آقا نے تھبکی دیتی ہے تے نالے آقا مسکرا پیندے نے، نالے آقا مسکرا پیندے نے۔ او ویکھ لے تربیت، اگر آقا غصے دا اظہار کر دے تے حضرت انس آندے چلو جان چھٹ جائے گی ایتھوں، پر نہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے انس میں تینوں کم کلیا سی تو گیا کیوں نہیں؟ حضرت انس فرماندے نے میں بھی ہنس کے کہتا سونیا ہن میں جا رہا ہوں، سونیا ہن میں جا رہا، اوے پتہ اے لگدا پیا میرے آقا علیہ السلام نے نرمی دا اختیار ہے، نرمی دا اظہار فرما دیتا ہے۔ اللہ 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 اکبر بات سمجھانی چاہنا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نا۔ اللہ اکبر جدو میرے آقا نو رب نے نبوت عطا فرما دیتی، آقا نے پہاڑ دی اڑتے بہ گئے نا، آقا اللہ اللہ گریا گر دے۔ ایک دن ابو جہل نبی علیہ السلام دا سگا جاجا اینج آقا دے سامنے گیا نا، آندے او محمد صلی اللہ علیہ وسلم ایتھے بہ کے اے اللہ میری توبہ ایک اسے کہانیاں جوڑ کے آکے لوگاں نو آنے میرے تے وہی نازل ہوندی ہے، میں اللہ دا نبی ہاں تے آقا علیہ السلام کوئی جواب نہیں دین دے، آقا خاموش نے۔ او بعض کات جڑی خاموشی ہے او اگلے واسطے سبق ہویا کر دی ہے، او سمجھدا میں ہمیں بولدا جا رہا ہاں، میں بھی چولا ماردا جا رہا، اگلا بندہ تے بولدا نہیں۔ اللہ اللہ میرے آقا علیہ السلام نے بھی ایتھے رہنمائی فرمائی ہے کہ دشمن دے سامنے اپنی زبان نو خاموشی رکھنا چاہیے۔ اللہ اللہ پر او ظالم انہیں ظلم دی انتہا کر دیتی، ایک پتھر پھڑے آقا دے سر پاک تے مار دیتا، اینج خون نکلنا شروع ہو جاندہ ہے۔ ادھر حضرت حمزہ
رضی اللہ تعالیٰ عنہ اے بھی نبی علیہ السلام دے سکے جاجاں پر آجے کلمہ نہیں سی نہ پڑھیا اے نا دی لونڈی نے اے سارا معاملہ ویکھے آنا اے حیرانی رہ جاندی ہے اے آجے دا ویرندہ اے ایندہ بدلہ لے لیندہ آجے دا باپ سر دے ہوندہ اے نہ کوئی ظلم نہ کردہ اے لونڈی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدو کہا رہے نام تے سارا واقعہ سنا دیتا اوے حمزہ کی ہوئے اوندہ پائی نہیں اوندہ باپ سر تے نہیں جیڑا اٹھ دے اوندے تے ظلم و ستم کر دیندہ ہے اللہ اللہ تے لونڈی نے سارا واقعہ آئے دن پردہ سنا دیتا کہ تیرے بھائی نے آئے محمد صلی اللہ علیہ وسلم دے آئے سار پاک جے پتھر مار دیتا ہے اللہ اللہ او سونیا حضرت جناب حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا آئے خون نا تے خون کھول جاندہ ہے آئے جانک اینج تیر کمان پھڑ لئی ہے تے اینج ابو جہل جتے بیٹھے جا کے سر چے ماری ہے آئے زخمی کر دیتا تے میرے آقا کھلا آ جاندے نے سونیا راضی ہو جانا میں تو آڈا بدلہ لے گیا گیا وہاں تے آقا فرماندے نے او پیارے چچا میں محمد کدی بدلے لیا راضی نہیں ہوندہ او میں محمد کدی صلی اللہ علیہ وسلم میں بدلے لیا راضی نہیں ہوندہ اللہ اکبر آقا فرمان دینے او انج دے باویں سارے کافران مار دے او انج دے باویں سارے کافران مار دے او منو جراز کرنائی آئے کلمہ پکار دے آئے سن کے تے ہوش کھلے آئے حمزہ سردار دی چوک حبیب والی آئے سینے نو ٹھار دی حضرت حمزہ فرمان دینے سونیا ٹھیک ہے میں نو کلمہ پڑھا دیو نا او میں صدقے ایتھے بھی آقا نے نرمی دا اظہار کر کے فرما دیتا آقا نے بدلہ نہیں لیا پر ایک ویلہ ایسا بھی آیا اللہ اللہ میرے تے تو آڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نام تشریف فرمانے آقا دے چاند صحابہ نے اینا ایک اللہ اکبر یمن دا جڑا سردار نجدان اینو گرفتار کر کے آئے میرے آقا کولو لے ہمدانا اللہ اللہ اینا دا نام سمامہ بن صالح آئے حجے کافری ہے آئے بڑا وڈا مشرک ہے نا آئے نبی دے صحابہ نے لے آکے مسجد نبوی دے تھام نال بان دیتا ہے اللہ اللہ آقا کول آئے آقا فرمان دینے حسن آسمامہ تیرا گیال ہے اللہ اللہ اے چودری سی انہیں آخیا محمد صلی اللہ علیہ وسلم اگر منو چھاڑ دیں گا میں تیری نیکی یاد رکھاں گا اگر میرے تے ظلم کریں گا تے میرے کو میرا بدلہ لین والے پیچھے بڑے نینا اللہ اللہ میرے آقا نے سمجھیا اے چودریت حسین اندر چلو چھڑنا اللہ اللہ آقا دوسرے دن بھی اللہ اللہ اسمامہ دے سامنے اسنا تیرا گیا لے انہیں آکے تیرے سامنے جو میرا حال ہے
آئے کوئی سیدھی گل نہیں کردا تاکہ تیسرا دن بھی ہو جاندا ہے آقا فرماندے نے اس ماما کی علی اللہ اللہ کوئی گل میرے آقا نہ سیدھی نہیں کردا اللہ اکبر تے مولا انج فرماندے نے آندے نے تیسرے روز حضرت ہے بیندے اگول نے تیسرے روز حضرت بیندے اگول نے کیویں سماما تیرے آئے کوڑے جے بولنے آئے کیویں سماما تیرے آئے کوڑے جے بولنے اتاں تے ویخ اکھیاں آئے کیتیاں ان بولنے اے شہر مدینہ جتھے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی اس ماما پتہ کی آندہ کہندہ اے جیڑا شہر کہندہ سماما جیڑا اے شہر مدینہ اے کہندہ سماما جیڑا اے شہر مدینہ اے سنا جا نام اس دا آئے سڑ جاندہ سینہ اے آئے تیرے نام تھی مینو آئے ڈاڈا ایک نائے شکل نباوے تیری آئے کال جا ساڑ دی چوک حبیب والی آئے سینے نو ٹھار دی آقا فرماندے نے او میرے صحابہ اے بندہ سیدھا نہیں ہوندہ بیان ایندیاں رسیاں کھول دیو اے نستون نالو کھول دیتی ہو جانا اللہ اکبر کھول دیتا جائے آئے فرماندے نے کھولیا صحابہ ملیا ازن شہانازی کھولیا صحابہ ملیا ازن شہانازی ہے نکل مدینیوں سدھان ہویا روانہ سی مکے تیاری کی تھی ہے جاندہ شکر شکرانہ سی ہے میلد دیتے جاگے ہے جند پکڑ کھلیار دی چوک مدینے والے ہائے میلد دیتے جا کے جند ہائے پکڑ کھلیار دی چوک مدینے والے دی سینے نو ٹھار دی آقا نے آزاد کر دیتا صحابہ نے رسیاں کھول دیتیاں اینڈ تھوڑا جے اگے گیا نا فرماندے نے اوتھے کھلو کے دل وچ او سونے نرمی دی گل اوتھے کھلو کے دل وچ اے سوچاں دڑاں وداں اوتھے کھلو کے دل وچ اے سوچاں دڑاں وداں ہائے دشمن تے انج نہیں کوئی رحم کما وداں میں کرداریا سختی پارو نرمی دکھاں داں ہائے دشمن تے انج نہیں کوئی ہائے رحم کماودا میں کرداریا سختی پارو ہائے نرمی دکھاودا خلق گواہی دیندے احمد سچیار دی چوک مدینے والے ہائے حمزہ سردار دی اللہ اللہ اینج پڑھتا آیا نا تے میرے آقا دے کول آیا آئے پھر فرد کے پیشا مسجد وچ آمداں آکے ادب نال سونے نو آئے سلام سنام داں خیر نال آیا سونا پیر فرمام داں کہندے کشش نہیں جان دیندی کہندے
کوئی پرکشش نہیں جان دیندی ہے تواڈی سردار جی چوک مدینے والے احمد سردار دی میں صدقی جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک گرویدہ بن جاندا ہے آندا پڑھا دیو کلمہ کر لو مرید جی او من لا سچے اللہ دی سچی توحید جی ہون نہیں رہ گئی ہائے گنجائش انکار دی چوک مدینے والے احمد سردار دی اوے پتہ اے لگدا پیا میرے آقا نے ان دے سامنے نرمی دا اظہار فرمایا او سونیا جڑا دشمن سی میرے آقا دا سجن بن جاندا ہے تے جدوں مکے وال گیا نا انہاں چودھریاں کیا سنا بدل گئے انہیں آکھیا نہیں انہیں آکھیا تو اپنے دین تو ہی پھر گئے ہیں انہیں آکھیا نہیں میں نبی دا کلمہ پڑھ کے نبی دا سچا حبدار بن گیا صلی اللہ علیہ وسلم انہیں آکھیا نہیں سماما تو انہاں دے کول گرفتار سے تے تو ڈر کے کلمہ پڑھ لیا تے حضرت عثمان فرماتے ہیں نہیں مکی سردارو میں ڈر کے نہیں پڑھیا بلکہ میرے دل نے گواہیاں دے دیاں نے انہاں بہتا تنگ کیتا انہیں آکھیا اچھا اے اناج تے میرے علاقے وچ آوندا ہے میں تواڈا اناج ہی بند کر دینا انہیں اپنا اناج روک دیتا انہیں آکھیا اسی تے مذاق سے لگے تے سچی مچی انہیں گلا بند کر دیتا انہیں آکھیا اناج اگر لبنا چاہتے ہو نا اگر تسی اناج لینا چاہتے ہو پہلا میرے آقا دے سامنے جا کے صلح کرو میرے آقا کو اجازت لو اللہ اکبر آج اناج ملے گا تے محمد دے قدمہ چ لبے گا سبحان اللہ انہاں سوچیا اے تے معاملہ ہی اور ہو گیا اسی تے او دے ساری زندگی دشمن رہے انہاں پھر رکا تحریر کیتا آقا تک پہنچیا آقا نے چٹھی پڑھی آقا روئے آقا فرماندے نے سماما پیاریا چھڑ دے انہاں دے حال تے اللہ اکبر برحال جیڑا دشمن سی میرے آقا دا دشمن آج ویکھ لو میرے آقا دا اینا کو یار بن گیا اللہ اکبر کہ سردارن مجبور کر دیتا کول جان واسطے اللہ اکبر اس واسطے آؤ میرے آقا نے محبت دا اظہار فرمایا نرمی دا اظہار فرمایا اینڈ صحابہ تشریف فرمانے تے اچانک ایک بندہ آیا میرے آقا دے اللہ اکبر صحابہ بھی جمع نے تے آکے نا مسجد دے اندر جتھے بندے وضو کر دینے او تے آکے پیشاب کرنا شروع کر دیتا اللہ اکبر صحابہ وے کے ران ہو گئے ایک ہو جا بندہ اللہ اکبر اوے بندہ ایک آیا اندر اے نبی دی مسیتیاں او جس جگہ پیشاب کیتا جگہ ہو گئی پلیتیاں مارن اٹھے صحابہ تائیں ایک کیڑا بد نصیبیاں آقا نے صحابہ تائیں ہے واپس بلا لیا خلق محمدی لوگانو نال ملا لیا آقا نے فرمایا جتھے نے پیشاب کیتا ہے اتنے لے آ کے پانی ڈول دیو تے آقا نے فرمایا انہیں روکیا جی نا ایسا نہ ہوئے یہ پیشاب رک جائے انہیں کوئی بیماری لگ جائے کل رب سامنے سوال آئے کوئی جواب دینا پہ جائے فرمایا انہوں نہ روکیا جائے فرمایا انہوں جدو فارغ ہو جائے میرے کو لایا جائے اللہ اکبر صحابہ نے پانی بہا دیتا آقا فرماندے نے گالتے نہیں سی نا اللہ اکبر تے آقا نے گوڑے نہ بہا لیا اللہ اکبر تے آقا نے بڑی محبت دا اظہار کیتا اور نرمی دا ایسا اظہار کیتا اللہ اکبر کہ میرے آقا دا گرویدہ بن گیا آؤ نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دے اندر اللہ اکبر نرمی دا انہاں کو اظہار فرمایا آیا ہے میرے آقا علیہ السلام دے کوئی آن والا آندہ سونے نبیان میرا دل کردہ سونے میں زنا کر لاں اللہ اللہ صحابہ وے کے ران ہو گئے ایک ہو جا بندہ ہے یہ آقا کو زنا دی اجازت پوچھا دیا اللہ اکبر
کئیاں نو تیوڑیاں چڑھ گئیاں اے غصہ آ گیا کہو جا بندہ انی غلط آقا کو اجازت لے رہا ہے تے آقا نے فرمایا میرے صحابہ غصہ کرن دی لوڑ کو نہیں اللہ کو اللہ آقا فرماندے نے او میرے پیاریاں تیرا دل کر دینا سنا کرنو آندہ ہاں سونے نبیاں آقا فرماندے نے او پیاریاں تیری ماں ہے نا آندہ ہاں سونے آقا فرماندے نے اگر تیری ماں دنال کوئی زنا کرے تو پسند کریں گا آندہ نہیں سونے آندہ نہیں سونے آقا فرماندے نے تیری بیوی نہ کوئی زنا کرے تو پسند کریں گا فرماندہ نہیں سونے آقا فرماندے نے تیری پھپھو نہ کوئی زنا کرے تو برداشت کریں گا آندہ نہیں سونے آقا فرماندے نے او بھی تے کسے دا رشتہ ہے جن دینا تو زنا کرنا ہے میرے آقا نے بڑی محبت دا اظہار فرما دیتا آقا نے نرمی نہ اللہ اکبر اتنا پیارا آقا نے درس دے دیتا صحابی آندے نے آقا نے انجی سینے تے ہاتھ رکھے ہیں تے آقا نے دعا فرما دیتی اے سونے ربا اس بندے نو اس برائی تو ربا بچا لینا اللہ اندی حفاظت فرما لے میں صدقے جاؤں آقا دے صحابہ آندے نے اے بندہ گلیاں چے ایج توردہ سی کہ اپنی نظرانی ویاں کر کے اوے پتہ لگا رب دے قرآن نے سج فرما دیتا ہے نا اللہ فرمان دینے فَبِمَا رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ ان دی ایک اکیلڑی جان سی ان دی ایک اکیلڑی جان سی او جندہ دشمن سارا جہان سی او سچی گل تے مٹھی زبان سی او تائیوں سارے جگ وچ چھا گیا دعا کرو اللہ سانو نرمی پیدا کرم دی ہر معاملے اندر اللہ سانو توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون